بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا رنج بخش گنج بخش فیض عالم، درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ ساری کائنات دے سردار نبیاں دے امام ولیاں دے دلدار یتیماں دے غمخوار حبیب خدا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختاں دے پتیاں نالوں زیادہ انگن بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سونے نبی تے درود و سلام پہنچائے۔ صاحبوں ساتھیوں مسلمان بھائیوں، جمعۃ المبارک کے خطبہ دے اندر چند گزارشات چند معروضات اس حوالے نال عرض کرنیاں نے جس مقام عالی شان اللہ دی پاک مقدس مطہر لارائب کتاب دے وچوں دو آیات مبارکہ تلاوت کیتیاں، انہاں دے اندر اللہ نے جو حکم جو فیصلہ صادر فرمایا، جو آرڈر امت مسلمانوں فرما دیتا، آمینہ دے لال دی امت نو حکم دے دیتا، سب تو پہلا اپنی عبادت
کہ عبادت صرف میری کرنی، اور اس تو بعد وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، ماں باپ نال حسن سلوک کرنا ہے۔ بہت عجیب صورت حال ہے کہ بعض اوقات بلکہ اکثر و بیشتر لکھاری دیکھ لو، اور تحریری طور تے لکھن والے ماں دی عظمت بہت زیادہ بیان کر دیں۔ ممبر و محراب اندر ماں باپ دی عظمت اور مدر ڈے یا اکثر و بیشتر صرف ماں دا تذکرہ ہوتا ہے، باپ دا نہیں۔ مولانا صاحب اگر ماں دی عظمت بیان کر دے نے، ممبر رسول تے بیٹھ کے جس آیت مبارکہ دی میں تلاوت کی تھی، یہ اس سے آیات دی تلاوت کر دے نے، اور اسی طرح یہ آیت پڑھ کے پھر بیان کی کر دے نے ماں کی عظمت، ماں دی شان۔ میرے بھائیوں، بزرگوں، عزیز دوستوں، اس آیت دے اندر اگر میں بغور پڑھا، رب دا قرآن کہہ رہا ہے وَبِالْوَالِدَيْنِ، یہ واسطے کوئی لمبی چوڑی گرامر دی ضرورت نہیں، کوئی پڑھیا لکھیا انسان ہونا ضروری نہیں۔ بڑے سادہ جے انداز اندر میں اگر یہ کہاں کہ یہ ترجمہ کرن لگے ہاں، صاف نظر آئے گا کہ اللہ دا حکم ہے، فیصلہ ہے، آرڈر ہے، اپنے ماں باپ نال کی کرنی ہے؟ نیکی، احسان، حسن سلوک۔ تو میرے بھائیو، پھر کلی ماں دا تذکرہ کرنا یہ زیادتی تے مبنی ہے۔ آؤ اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر صرف اور صرف والدین دا تذکرہ انشاءاللہ عرض کراں گا۔ دعا ہے کہ اللہ رحیم و کریم قرآن اور حدیث دے ہمیشہ عمل دی توفیق عطا فرما دے۔ اللہ نے اپنی عبادت تو بعد جس چیز دا تذکرہ کیتا اور جو فیصلہ سنایا، اوے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، انج سمجھ عبادت رب دی سجدی ہے تے خدمت ماں باپ دی تھبدی ہے۔ انج سمجھ لو کہ رب نو یہ پسند ہے کہ سر میرے در تے جھکایا جائے اور کندھے ماں باپ اگے جھکائے جان۔ ہوڑی جی سبحان اللہ کہہ دیو، ماشاءاللہ ہے ٹھیک، لیکن 19-20 دا فرق ہے، بس زیادہ نہیں۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویرا، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا، ذرا توجہ کرنا اینا لفظاں وال۔ میرا اللہ فرما رہے ہیں، اللہ دا حکم، اللہ دا فیصلہ، اللہ دا آرڈر
رب کی کہہ رہے اب وقضا، میرا فیصلہ اور میرا حکم، میرا آرڈر کیے. ذرا توجہ کرنا ان لفظاں وال، ایکو مکمل بند کر دیتی جائے. جزاک اللہ، بارک اللہ. مسلمانوں ذرا الفاظ تے غور کرنا. 15واں پارا رب دا کلام، اللہ دے قرآن دی تلاوت. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا. الفاظ تے غور کرنا، بیس مکمل بند کر دیتی جائے. جزاک اللہ. مسلمانوں آؤ ذرا محبت پیار نال اظہار کرنا چاہنا. رب دے قرآن دی تلاوت کر کے میرا خالق، میرا مالک، میرا اللہ، تیرا میرا رحمان، تیرا میرا داتا کہہ رہے ہیں. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. میرے اپیرا اللہ کہندا میں فیصلہ سنا دیتا، میں فیصلہ کر دیتا، میں حکم تے آرڈر صادر فرما دیتا، میں اعلان کر دیتا. اور فیصلے دے اندر سب تو پہلی گل میں کیا عبادت صرف میری کرنا. الا ایاہ. ذرا محبت نال توجہ نال اس گل تے غور کرے آجے. میرے دل اندر خیال آیا کہ آمینہ دے لال ساری کائنات دے سردار حضرت محمد. نہیں یار انج نہیں، درود پڑھیا کرو تے ضرور پڑھیا کرو. نہ پڑھن والا بخیل ہوندا ہے، لعنتی ہوندا ہے. تے درود پڑھنا بھی کدے تے وے؟ دعا جہاناں دے سردار مکی مدنی سرکار جناب محمد. لو ہن میں دوبارہ نہ کہنا پوے، ایک باری پھر کہو صلی اللہ ہو. ہن بار بار نہیں کہنا چاہیے تے تانوں پڑھی ہونا چاہیے. اور نبی پاک دی حدیث بھی انشاءاللہ ان قریب آ رہی ہے. اللہ سانو قرآن اور حدیث دے ہمیشہ عمل دی توفیق دے دے. ذرا ہوری جی آمین کہہ دیو. عزیزان ایمان، میرے مسلمان ویران، رب دا قرآن دی تلاوت کراؤ. اور میرے دل اندر خیال آیا آمینہ تلال علیہ السلام اور مسلمانوں والضحیٰ دے چہرے والا واللیل دیاں کالیاں زلفاں والا علم نشرح لک صدرک دے سینے والا ما زاغ البصر وما طغى دیاں کھیاں والا وما رمیتا اذ رمیتا دے ہتھاں والا اچھی سان والا اچھی آن والا بھلے بھاگ والا بھلے راج والا او لڑ لگے آدھی بڑی لاج والا. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ. یہ بخاری پاک دی حدیث ہے. حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ اس حدیث دے راوی نے فرمایا لا صلاۃ، او دی نماز نہیں جتے اندر سورہ فاتحہ دی تلاوت نہیں. سورہ فاتحہ پڑھیا کر تیری نماز بن جائے گی. میرے اپیرا دے اندر ہر ایک نو یہ سورہ فاتحہ آندی ہے. میرے اپیرا ایک آیت جڑی کہ بڑی مشہور آیت ہے. میرے اپیرا بالخصوص پی ٹی آئی دا ہر بندہ اس آیت دی بڑی تلاوت کردا ہے. عمل ہوئے نہ ہوئے لیکن ایدی تلاوت بہت سے زیادہ آیت کی ایاک نعبد. توجہ کرو یار، تھوڑی توجہ میرے حال نہیں. ایاک نعبد کی مطلب ہے؟ دا ترجمہ کیے اللہ اسی ان کھلو گئے ہاتھ بن کے تے عبادت کی دیئے صرف تیری ہی، صرف تیری ہی. قرآن ترجمے والا لے لینا، ترجمہ کسے دا بھی لکھے ہوئے. اس آیت دا ترجمہ پڑھے آجے، یاد کرے آجے. اللہ
اسی عبادت کرنے قولی فعلی جانی مالی بدنی ہر طرح دی صرف کی دی اچھی ذرا تیری ہی تیری کہ بیوی بچ ہے تیری ہی بی نہیں صرف تیری عبادت اگے کیے وَإِيَّاكَ نَسْتَعِينَ تے مدد بھی صرف تیرے کولوں ہی مانگنے تے چاہنے آ میرے بھائیو ایتھے کی اللہ کیا کہ عبادت کر کی دی بولو ذرا کی دی عزیزان ایمان میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا فرمایا الا عبادت صرف میری کرنی ہے میرے اپیرا سجدہ ہوئے تے رب دا میرے اپیرا قیام رب دا تیری قولی فعلی مالی بدنی ہر طرح دیا عبادتاں دا حقدار کون ہے صرف اللہ میرا دل کردہ سی ہاتھی ٹیکسٹائل میں لندر میرے اپیرا جامعہ مسجد رمضان تے اندر آنے والوں میرے پیغمبر تے غلاموں سرا محبت دا اظہار کر دے جاؤ جے حاضر ہوتے جواب دیں دے جاؤ کہ جے سجدہ تے کنوں اچھی ذرا بولو کنوں اللہ ہی نو سجدہ میرے اپیرا قیام کرنا حالت قیام تے اندر کھڑا ہو گیا تے سجدہ تے پھبدا کدھے اگے کھڑا ہویا صرف اللہ تے اگے تیری زبان تو جواب نہیں آیا میں پھر عرض کراں گا جے جاگ رہے ہیں میری سمجھ آ رہی ہے ذرا محبت نہ زبان تو کہہ دو اللہ ہی اللہ سرا بولو اللہ ہی میرے اپیرا اے عبادت دے اعتبار نال تیری نظروں نے آس تھی منت منوتی عبادت دا حقدار کون ہے اللہ تے اگلا فیصلہ کیے اللہ کہنا میرا اگلا فیصلہ اور دوسرا حکم تے دوسرا آرڈر وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ماشاءاللہ میرے اپیرا ادھا ترجمہ انتہائی سادہ جے لفظہ تے اندر جیڑا ان پڑھ تو ان پڑھ بندہ اس مجمع تے اندر اس جناب خطبہ جمعہ کی عوام تے اندر مینوں جواب دوے جے میں گل غرض کراں اور مسلمانوں وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ادھا ترجمہ جے میں انج کراں گا کہ کلی ماں دی خدمت کر کلی ماں دی عزت کر کلی ماں دی تعظیم کر ماں تجھے سلام نانا سجدہ نہیں تے پھبدا بھی نہیں جے میں کہا کہ ماں ہی ماں دیا قدمہ تے تھلے جنت اور مسلمانوں یہ فیصلہ غلطے صحیح نہیں کیتا جائے گا تے جے میں کہا کلا باپ تے ایوی نہیں سجدہ میرا رب کہنا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تیرا ماں باپ میرے اپیرا صرف ایک گل نہیں بلکہ اللہ نے آکھیا اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا انہاں تے اندر کوئی یہ بڑھاپے تے اندر پہنچ گیا یہ تیرا باپ یا تیری ماں یہ دوویں یا انہاں تے وچوں ایک کے تے بڑھاپے تے اندر پہنچ گیا تے تیرا حق کی بندا اللہ کی حق بندا فلا تقل لهما اے محلہ نہیں کہہ رہا سبحان اللہ ماشاءاللہ قاری صاحب عبدالستار صاحب دا محلہ ایک باری پھر کہو سبحان اللہ عزیزان ایمان میرے مسلمان ویران رب کہنا پلا تقل لهما اف انہاں تے اگے اف بھی نہ کرنا میرے اپیرا ایک قوم جنہاں تے اگے اللہ کہہ رہا پلا
تقل لهما اف انہاں تے اگے اف بھی نہ کرنا انہاں نو چھڑک نہ دینا ولا تنہرہما انہاں نو چھڑک نہ دینا انہاں تے اگے اچھی بولنا بولنا اور مسلمانوں اے ماں باپ دے بارے میرا اللہ میرا خالق میرا داتا میرا رحمان کہہ رہے آجے اور اگلے الفاظ تے غور کر وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا انہاں جدوں گل کرنی ہے ہمیں خود کے نہیں پہ جانا ہمیں کدار کے نہیں پہ جانا ہمیں ڈیلے کڈ کے نہیں وکھانے ہمیں اچھی آواز نہ نہیں بولانا قولا کریما انہاں سونیاں گلاں کریا کر پیار محبت نال بولیا بلایا کر انہاں دے سامنے آویں قولا کریما تیری زبان تے آہستگی تیری زبان تے چاشنی تیری زبان تے محبت تیری زبان تے الفاظ بڑے پیارے ہونے چاہیے نے اور ابو جی امی امی دے الفاظ تیری زبان تے ہونے چاہیے نے اور مسلمانوں یہ تے میں قرآن دی آیت پڑھی ہے اور یہ دے اندر جڑیاں ضمیراں نے ہما انہاں ضمیراں نے دسے آؤ کلی ماں نہیں نہ کلا پاپا بلکہ تیرا ماں باپ ہے میں دوبارہ قرآن دی تلاوت کراں گا ربک اللہ تعبدوا الا ایاہ انہاں دی عبادت کریا کر دی عبادت کر اللہ دی او دے در او دی چوکھٹ تے آ جایا کر یہ سادہ لفظاں دے اندر سمجھ جائے تے میں ترجمہ کرنا چاہنا ہوں کہ توحید بہت بڑا عمل عبادت سجدی بھی رب دیئے اور مسلمانوں پھابدی بھی رب دیئے او دی وجہ میرا رحمان کہہ رہے یا ایوہ الناس ایوہ الناس لوگو میرے بندے ہو اعبدو ربکم الذی خلقکم عبادت کدی کرنی ہے نہیں بولے پھر بولو کدی کرنی ہے جن نے پیدا کیتا وہ کون ہے سارے بولو ذرا کون ہے جنہاں نو اللہ نے پیدا کیتا ذرا اچھی بولو کون نے اللہ تے ہن بابا جی دی گل انج سمجھ آئے گی انشاءاللہ علم پڑھیا اسرار نہ ہون تے جڑے ہون اصل کمینے ذرا گل تے غور کرنا میں بابا جی دی گل سنا لگا تے قرآن دی آیت دا ترجمہ علم پڑھیا اسرار نہ ہون تے جڑے ہون اصل کمینے او پتل کدی سونا نہیں بندا تے بھاویں چڑھیے لال نگینے او سوم کولو کدی صدقہ نہیں ہوندا تے بھاویں ہون لکھ خزینے او بلیا باج توحید دے جنت نہیں ملنی اے بابا بلے شاہ دا کلام ہے تے بابا بلے شاہ بولے آتے کی آندہ باج توحید دے جنت نہیں ملنی تے بھاویں مریے وچ مدینے بابا جی بلے شاہ نے کمال کر دیتی ہے کہ عبادت کر کی دی عبادت تو بعد خدمت کر کی دی نہیں کلی اماں دی
تادری نہ کرو کلی اما دی کی خیال ہے نہیں رب کہندا دعا دی وبالوالی دیر دعا دی کر تے ترجمہ سادہ لفظاں دے اندر اللہ سانو ہمیشہ قرآن دے نور نال منور فرما ذرا اچھی آمین کہہ دو عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا وبالوالدین احسانا اگے کیا کیا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما ہما انہیں دسیا کلا باپ نہیں نہ کلی مائے فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما اس واسطے عرض کرنا چاہنا اور مسلمانوں آؤ ہن گل نو سمجھ لو ہن اس گل تے ذرا غور کرنا یہ کون ہے دنیا تے اندر یہ دنیا تے آیا کوئی نہیں رب نے اجدا بنایا کوئی نہیں اور مسلمانوں یہ کون ہے یہ عبداللہ دا چان ہے یہ مکے دا در یتیم ہے یہ تے حبیب خدا احمد مجتبی ہے جنہ تے بارے رب کہہ رہا میرا اللہ اعلان کر کے کہہ رہا علم نشرح لک صدرک جدے سینے تے قرآن آیا اس مصطفیٰ وال ایک غلام آیا میرے پیغمبر دا صحابی آیا میرے آقا دا جانی سار آیا میرے پیغمبر دا فداکار آیا میرے مصطفیٰ دا نوکر آیا میرے پیغمبر دا غلام آیا آکے کہندہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکے یا سونیا میں پوچھنا چاہنا جنت دیکھ جنت کس طرح حاصل ہوئے گی جہنم تو کیویں بچے آ جائے گا اور مسلمانوں ذرا گل تے غور کرنا دو دو قدم اگے ہو جاؤ اللہ اکبر وللہ الحمد ذرا اس گل تے غور کرنا میرے پیغمبر دا صحابی ہے اور صحابی کون ہے ہر صحابی نبی جنتی جنتی آسمان بولا مجھ پہ کیسے تارے ہیں زمین بولی مجھ پہ صحابہ پیارے ہیں اس واسطے عرض کر رہے ہوں آندہ سونے ہوں میں پوچھنا چاہنا ہوں اللہ جنت کی میں عطا کرے گا جہنم تو کس طرح بچے آ جائے گا ایسا عمل دس دیتا جائے آکھے یا سونے ہوں ایسا طریقہ دس دیتا جائے جہنم تو بچن دا تے جنت دے داخلے دا ہن گل تے ذرا غور کرنا میرے پیغمبر نے کی آکھیا میرے مصطفیٰ نے کی فرمایا احمد مجتبی دیاں گلاں تے میرا مسلک تے میرا عقیدہ اودی عزت تے عظمت تے شان دی قسم رب دے قرآن نے دسیا وما ينطق عن الهوى اے میرا مسلک تے میرا عقیدہ او دل نبی دے پیار کولوں رجدائی نہیں سونا اے ہو دیا جگ وچوں لبدائی نہیں او سونے نبی دی زبان ساڈے واسطے جدہ نے سبق یاد ہو گیا نا سانو مسلماناں کہ دنیا ساری ایک پلڑے اندر تے کلا مصطفیٰ ایک پلڑے اندر ہے جس دن سبق یاد ہو گیا نا کہ کل کائنات باب آدم تو بلکہ میں انج کہاں گا او یارو حالی باب آدم دی مٹی بھی نہیں سی گوئی جدو میرے محمد دی لوئی ہوئی سی اچھی کہو ذرا صلی اللہ علیہ وسلم گل تے غور کرو اس مصطفیٰ دی زبان ساڑے اچھی بولو ساڑے واسطے قرآن اس مصطفیٰ نے ہن جواب دیتا صحابی نو کہ جنت کیویں مل سکدی ہے جہنم تو کیویں بچیا جا سکدا میرے بھائیوں بزرگوں دوستوں عزیزوں
ہادی ٹیکسٹائل جامعہ مسجد رمضان کے اندر آنے والوں گل تے غور کرو. میرے نبی نے فیصلہ کیتا ہے رب دے قرآن دے مطابق کیتا ہے. اس آیت دا ترجمہ سمجھ کہ میرے مصطفیٰ نے کیا کیا ہما دو نے. ہما کون نے؟ ایک باپ تے دوجی بولو یار ماں دے پتر بولو. ایک باپ تے دوجی ماں. تے میرے نبی نے کی فرمایا؟ توجہ عزیزان من آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام نے جواب کی دیتا وے. اور مسلمانوں آؤ ذرا گل تے غور کرنا. سرکار مدینہ امام الانبیاء دا جواب آیا. حبیب خدا نے فرمایا احمد مجتبی نے فرمایا ساقی کوثر دا ارشاد گرامی آیا. تے میرے مصطفیٰ نے آکھیا ہما اس لفظ دے غور کرنا. رب دے قرآن نے کیا کیا فلا تقل لہما. رب دے قرآن نے کیا کیا اللہ دے کلام نے کیا کیا وخفض لہما. رب دے قرآن نے کیا کیا رب ارحمہما. تے میرے مصطفیٰ نے کیا کیا پیغمبر آخر الزمان نے کیا کیا آکھیا ہما جنتک و نارک. جے جنت تلاش کرنی آؤ تیرے گھر دے اندر جے جہنم تو بچنا چاہنا یہ بھی نسخہ تیرے گھر دے اندر. اللہ تے نبی سمجھیا نہیں. میرے پیغمبر نے آکھیا ہما جنتک و نارک. تیری جنت تیری جہنم تیرے گھر دے اندر فیصلہ تیرے ہاتھ دے اندر. انہاں تمہاری خدمت کر کے ہمیں جنت چلا جاؤ انہاں دیاں نافرمانیاں کر کے انہاں دا انکار کر کے انہاں دیاں گستاخیاں کر کے انہاں دیاں بے ادبیاں کر کے انہاں دی توہین کر کے ہمیں جہنم دے اندر چلا جاؤ. اللہ جنت عطا کر دے. کی مطلب کہ ہما جنتک و نارک. یہ تیرا ماں باپ تیری جنت بھی یہ تیرے ماپے تیری جہنم بھی نے. اس واسطے مسلمانوں آؤ سرا سونے نبی دی اس گل تے غور کر کے تلاش کرو کہ اسی جنت حاصل کرنی ہے یا جہنم حاصل کرنی ہے. آؤ سرا دوسرا مقام رب دے قرآن دی تلاوت کراؤ. پہلے میں ایک آیت پڑھیے اور نال حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا تڑکا. ہن اگے چل اللہ دا قرآن پنجواں پارا سورہ نساء وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا. 15ویں پارے کیا کیا ہے عبادت میری کر. اے میرا حکم میرا فیصلہ میرا آرڈر ہے کہ عبادت میری کر خدمت ماں باپ دی کر. ایتھے کیا کیا وَعْبُدُ اللَّهِ عبادت میری کر وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا. شرک نہ کریں شرک نہ کریں. بڑا گناہی مینوں شریک نہیں ہو بارے اندر شرک گوارا نہیں. شرک نہ کری. توجہ بابا بولے آتے کی آندہ رات دا جاگر بوکھائی ایک جاگ دا پہرے دار راتی ایک جاگ دا چور سنوتے ایک جاگ دا دکھی بیمار راتی ایک جاگ دا عشق دی مرض والا ایک جاگ دا یار راتی وارسا سب گلا جھوٹیاں نی ایکو جاگ دا پروردگار راتی. اس واسطے عرض کرنا چاہنا مسلمانوں آؤ سرا قرآن دی تلاوت کراؤ وَعْبُدُ اللَّهَ وَلَا
تشرکو بہ شیئا، اس واسطے مسلمانوں شرک نہیں کرنا۔ اور ای وجہ کی یہ او کون ہے جڑا کہندا عبادت میری کر، کیوں میری عبادت کر؟ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قریب، میں تیرے بالکل قریب آؤں، میں تیرے نیڑے آؤں۔ اللہ تیری عبادت کیوں کریے؟ رب بندہ ادعونی استجب لکم، میرے کولوں مانگ میں دے دیاں گا۔ اللہ تیری عبادت کیوں کریے؟ فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، میری عبادت اس واسطے کریا کر کہ میں تیری سارگ نالوں بھی قریب ہاں۔ ایک بڑی ایڈوانس کہو سارے، او میرے دوست کہو اچھی سبحان اللہ، محبت نال کہو۔ تے بابا جی کی آدھے نے اٹھ فریدہ ستیا، بابا فرید بولے ہے، بابا ستا ہے، اٹھ پیا، کیوں اٹھیا ہے؟ توجہ ہے جی، تتجافا جنوبہم، تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ اللہ دے ولی، اللہ دے ولی سوندے نہیں، کی کر دینے؟ مسلے تے کھلو جاندے نے۔ رب دے ولی عبادت کی نہیں کر دینے؟ بولو ذرا، رات سوندے نہیں، بستر تے نیند نہیں ہوندی ولیاں نو، کیوں؟ رات دے ٹائم جدو دنیا سو جاندی ہے اپنے رب نال ملاقات کرن لگ پیندے نے۔ تے بابا جی کی آندے نے اٹھ فریدہ ستیا تے جھاڑو دے مسیح تو ستا تے رب تیرا جاگدا، تیری ڈاڈے نال پری تے میرے مالک نے کیا کھیا۔ اور مسلمانوں اے رب دا کلام ہے، اللہ دا قرآن دا ترجمہ پڑھیا کر، جیڑا بھی ترجمہ مل جائے دی تلاوت کریا کر۔ میرا رحمان کہہ رہا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ میرا رب کہندا میری عبادت کر تے میری عبادت دے اندر شرک نہ کرنا۔ اگلا کام کی کرنا؟ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ میرا مالک کہندا ماں باپ نال نیکی کریا کر، ماں باپ دیاں خدمتاں کریا کر، ماں باپ نال حسن سلوک کریا کر، ماں باپ دی تعظیم توقیر نو ملحوظ خاطر رکھیا کر۔ اور مسلمانوں ذرا گل تے غور کرو، میرا رب کہندا میری ذات و صفات اندر شرک نہ کر۔ جس طرح باپ ہے تیرا باپ، جدو ہلا کرے گا رولا بن جائے گا، تیرا باپ بھی ایک تیری اماں بھی ایک، انہاں دے ملاپ نال تو دنیا تے آیا۔ ذرا اگلی گل تے غور کر، میرے پاک نبی نے، میرے سونے مصطفیٰ میرے پیغمبر دے کول صحابی رسول آیا، توجہ کرنا لفظ عمل، میرے پیغمبر دا نوکر، میرے مصطفیٰ دا خادم، میرے پیغمبر دی دید کرن والا، میرے مصطفیٰ دی دید کر کے گلہ کرن والا، دیدار مصطفیٰ دے اندر سرسار رہن والا، اس غلام نے آکھیا سوہنیوں میں سوال کرنا چاہنا ماں۔ میرے پیغمبر آکھیا سوال کر، آندا اللہ دے نبی میں پوچھنا چاہنا ماں، ای الاعمال احب الی اللہ، ای الاعمال، ایک حدیث اندر الفاظ ای العمل، او عمل دسو احب الی اللہ جڑے اللہ نو بڑے ہی محبوب نے۔
او نیکیاں دسو او عمل دسو جڑا رب نو بڑا پسند ہے۔ کون کہندا ہے؟ میرے سونے نبی دا صحابی کہندا ہے تیری نظر دنیا والے، میرے نبی دے غلاماں دی نظر عملاں والے۔ دنیا دی نظر کوٹھیاں مربیاں والے، جائیداد دولت والے، میرے مصطفیٰ دے نوکرا دی نظر رحمان والے۔ رب نو پسندیدہ عمل میرے پیغمبر نے کی فرمایا، اس گل پہ بھی ذرا غور کر۔ اول وقت نماز ادا کریے تے حکم رب دا کدے بھلاویے نہ۔ اس جگہ تیرا بکیا وعبد اللہ ولا تشرکو بھی شیئا۔ اور مسلمانوں میرے پیارے بھائی ملک جاوید ان برادران، ذرا اس گل تے بھی غور کرو۔ اج میں جڑا کلام پڑھ رہا قرآن دی آیاتاں پڑھ رہا، مینوں او دی عزت دی قسم ہے اس قرآن دی برکت نال میرا مولا ملک نواز سمیر دے بابا اور ماں دے جنت وچ درجے بلند کر رہا ہے۔ میرا یقین ایمان ہے کہ قرآن دی وجہ تو اللہ رتبے بلند کردہ، عزتاں تے عظمتاں بلند کردہ۔ صحابی رسول آندہ ای الاعمال احب الاللہ، کیڑا عمل کریے تے رب راضی ہوئے گا، کیڑیاں نیکیاں جڑیاں رب نو بڑیاں پسند نے، کیڑے اعمال جڑے اللہ تے محبوب نے۔ میرے مصطفیٰ نے فرمایا، حبیب خدا نے فرمایا، اور مسلمانوں سادے آقا و مولا نے فرمایا ہے، جواب اندر کیا کیا الصلاۃ لوقتہا، الصلاۃ لوقتہا، الصلاۃ علی وقتہا۔ میرے مصطفیٰ نے آکھیا صحیح ٹائم تے نماز ادا کرنا، صحیح وقت تے نماز پڑھنا، صحیح وقت تے نماز نو ادا کرنا، یہ عمل بڑا پسند ہے میرے اللہ نو۔ آکھیا سونےو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونیا پھر کیڑا عمل، ثم ایون، پھر کیڑا؟ میرے پیغمبر نے آکھیا سن، قال بر الوالدین۔ جے سمجھ آئے تو سبحان اللہ۔ کیویں؟ اتھے کیا وعبد اللہ، عبادت میری کر، شرک نہ کر، تے ماں باپ دی خدمت کر۔ تے سونے مصطفیٰ نے کی فرمایا؟ فرمایا صحیح وقت تے نماز پڑھ، اے عمل رب نو بڑا پسند ہے۔ کی مطلب؟ عبادت کر۔ کی کر؟ عبادت۔ سونے پھر میرے مصطفیٰ نے فرمایا قال بر الوالدین، پھر اپنے ماں باپ نہ نیکیاں کر۔ گل آ گئی قرآن تے حدیث دی، سمجھ آ گئی نا ماشاءاللہ۔ قال بر الوالدین، ماں باپ نہ نیکی۔ قرآن دا تیسرا مقام، اللہ سانو قرآن تے ہمیشہ عمل دی توفیق عطا فرما۔ ذرا اونچی کہہ دو آمین، پھر کہہ دو عزیزان من۔ آ میرے مسلمان ویران، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا ہو۔ ذرا انہا لفظات تے غور کرنا ہو، یہ رب دا قرآن میرا مالک اعلان کر رہا تے کیا کھیا ہو وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
इस अहद के अंदर अल्लाह कहता मैं वादा लिया अहद लिया बनी इसराइलियां तो कि इबादत मेरे तो सिवा किसी दी ना करना ते माँ बाप नाल नेकी करना। और मुसलमानों मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम इस तरह कदम मुबारक उठाया मेरे पैगंबर ने आखिया आमीन ते मेरे मुस्तफा दे सहाबा दियां नजर आओ आकाए तो जहां दे चेहराए और अनवार ते जम गईयां। मेरे पैगंबर ने दूसरा कदम उठाया आखिया आमीन मेरे पैगंबर ने तीसरा कदम उठाया आखिया आमीन। और मुसलमानों इन्हां तिन्हां कदमां दे अंदर सब तो पहली गल आखिया या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आका सी पूछना चाहने आओ इस तो पहला मिंबर ते कई बार आए हो कई दफा कदम मुबारक टिकाए ने आखिया सोहनिया इस तो पहला तुसा आमीन ना कदे आखिया अज आमीन की वजह की है मेरे पैगंबर आखिया जिबरील आया सैयदुल मलाइका आसमाना तो फरिश्ता जिबरील आया ते आके कह रहा सी अल्लाह ओदा बेड़ा खरक कर वो हलाक हो जाए वो बर्बाद हो जाए तबाह हो जाए। ये तेरी जिंदगी के अंदर रमजानुल मुबारक का महीना आया उन्हें रोजे रख के रब नूं राजी ना कीता और मैं आखिया आमीन ते दूसरी बददुआ की थी आखिया ओदा बेड़ा खरक हो जाए हलाक हो जाए बर्बाद हो जाए तबाह हो जाए। जिदी जिंदगी के अंदर माँ बाप आए ने उन्हां दी खिदमत करके रब दियां जन्नत हासिल नहीं कीतियां रब दी जन्नत दे मेहमान ना बने हलाक हो जान। जिबरील बददुआ कर रहा ते मुस्तफा आमीन आमीन आमीन। बस थोड़ी इको दे दें। अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह हय्या अलस सलाति हय्या अलल फलाह क़द क़ामतिस सलातु क़द क़ामतिस सलाह अल्लाहु अकबर अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकी यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिना सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। सब्बिह इस्म रब्बिकल अअला अल्लज़ी खलक़ फसव्वा वल्लज़ी क़द्दर फहदा वल्लज़ी अख़रजल मर्आ फजअलहु गुसाअन अहवा सनुक़रिउक फला तंसा इल्ला मा शाअ अल्लाह इन्नहु यअलमुल जहर वमा यख़फ़ा वनुयस्सिरुक लिल-युस्रा फذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير
وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله استغفر الله. لا إله إلا الله وحده لا شريك له. يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك.
یا حی یا قیوم لا الہ الا انت برحمتک نستغیث یا اللہ یا رحمان یا اللہ یا رحیم یا اللہ یا کریم یا ذی الجلال والاکرام۔ الہ العالمین ساڈے کبیرہ صغیرہ گناہ معاف فرما دے، بے نیاز بادشاہ ساڈے کبیرہ صغیرہ گناہ معاف فرما دے۔ اے اللہ بے اولاداں نو نیک اولاد نصیب فرما، اے اللہ اپنے مکروس بندیاں نو قرضے تو نجات دے دے۔ میرے اللہ جتنے تیرے بندے پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما، اے اللہ سب دیاں مشکلات نو آسان کر دے، سب دے غماں نو دور فرما دے۔ اے اللہ اے جتنے تیرے بندے تیری مخلوق آئیے انہاں دا آنا قبول فرما، انہاں دے قدم قدم تے خیر فرما۔ اے اللہ اس ہادی ٹیکسٹائل مل دے تمام عملے اللہ جس جس کیٹاگری اندر دوست احباب کم کر رہے ہیں، تمام ذمہ داران تمام مزدور، اے اللہ سب دی روزی روٹی اچ برکت فرما، اللہ سب نو اتفاق و اتحاد نصیب فرما، اللہ شریراں دے شر تو بچا، حاسدین دے حسد تو بچا، ظالمہ دے ظلم تو محفوظ فرما۔ اے اللہ میرے پیارے بھائی جان، میرے تمام بھائی اللہ انہاں نو نظر بد تو محفوظ فرما، اے اللہ انہاں دی روزی روٹی اچ برکت فرما۔ اے اللہ تمام ملک برادران اللہ اپنی رحمت نال انہاں دے ماں باپ نو جنت الفردوس عطا فرما۔ اے اللہ انہاں دی اولاد نو نیک بنا، اللہ انہاں دیاں اولاداں نو نیک بنا، اللہ ہر ایک دی اولاد نو ماں باپ دیاں اکھاں دی ٹھنڈک بنا۔ میرے مولا سب دا آنا قبول فرما، سب دے قدم قدم تے خیر فرما۔ بے نیاز بادشاہ تمام مظلوم مسلمانہ دی مدد فرما، اے اللہ غزہ دے مظلوم مسلمانہ دی مدد فرما، اے اللہ شام دے مظلوم مسلمانہ دی مدد فرما، اے اللہ اہل پاکستان دی مدد فرما، اہل اسلام دی مدد فرما۔ میرے مولا ہر ایک دیاں نیک حاجات پوریاں فرما، اے اللہ ہر ایک دیاں نیک دعاواں قبول فرما۔ اللہ جنہ دے ماں باپ بیمار نے شفا دے دے، بھائی ذیشان دی والدہ نو صحت عطا کر دے، اے اللہ بیمارہ نو شفا عطا کر دے، اللہ مظلوم مسلمانہ دی مدد فرما دے، اللہ اپنا گھر مکہ مدینہ وخا دے، اللہ مکہ مدینہ پھرا دے، اے اللہ اپنے گھر دی حاضری نصیب فرما، اے اللہ ہر ایک دیاں نیک مراداں پوریاں فرما۔ اللہ جتنے مسلمان تیرے بندے بندیاں فوت ہو چکے نے انہاں دی بخشش فرما، انہاں دی مغفرت فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ اللہ جو تیرے بندے اس فیکٹری دے ورکرز اللہ اپنی رحمت نال انہاں تے رحم فرما، جو جمعہ دا اہتمام انتظام کر دینے اللہ انہاں نو بالخصوص اپنی رحمتاں نال مالا مال فرما۔ اے اللہ بھائی محمد ندیم ایڈمن صاحب انہاں دیاں کوششاں کاوشاں بھی قبول فرما، اللہ ہر ورکر دی قدم قدم تے خیر فرما، اللہ ہر برے وقت تو محفوظ فرما، اللہ رونقاں لا دے، اے اللہ انہاں دے رزق اندر رونق لا، اللہ معاملات دے اندر آسانیاں پیدا فرما۔ میرے مولا تمام قسم دے معاملات دے اندر بہتریاں پیدا فرما، اللہ ورکرز نو اتفاق و اتحاد نصیب فرما، اے اللہ اسٹیبلشمنٹ انہاں تے بھی اپنا رحمت فضل دا دروازہ کھول دے۔ فصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ وازواجہ وذریاتہ واہل بیتہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین۔